واسطے جاندے اسی بھی اپنے باپ دی انگلی پھڑ کے عیدگاہ کئی نوجوان باپ دی قبر تے روم دے نظر آندے نے بابا ٹر گیا ہے تیرے تو بغیر عید دیاں خوشیاں ہی نہیں لگ دیاں بابا ٹر گیا ہے آج عید والے دن کسے نے سینے لا کے دعاواں نہیں دیتیاں اماں ٹر گئی ہیں آج کسے بھی تیرے تو علاوہ پیار نہیں کیتا اوے بندے دی عمر جنی مرضی ہو جاوے میں سوال کرانگا حضرت جی تواڈی سفید داری ہو چکی ہے اللہ نے بزرگی دے اثار ظاہر ہو گئے نے کدی مرن والی ماں یاد نہیں آئی کدی مرن والا ابو یاد نہیں آیا اللہ دی قسم عمر جنی مرضی ہو جاوے جڑے پیارے ٹر جاندے نے اور شفقتاں دے ہاتھ رکھن والے ٹر جاندے نے اور بندے نو زندگی اندر قدم قدم تے یاد ہوندے نے میرے پاک پیغمبر عید دا دن ہے انج میرے آقا نکلے عید نماز پڑھان واسطے آقا نے ویکھے آئے نا انج ماں باپ جڑے نے اپنے پتران دی انگلی پھڑی ہے نا تے لے کے جا رہے نے عیدگاہ وال تے میرے مصطفیٰ دیاں نگاہاں پھیاں نے میرے آقا نے ویکھے آوے ایک نوکر دے اندر چھوٹا جہا بچہ بیٹھا ہویا وے انج حسرت دیاں نگاہاں نال ویندا ہے انج حسرت دیاں اج وی اج صحیح کئی ساڈیاں شادیاں دے موقعاں تے بڑیاں ڈشاں دا انتظام کرن والے یتیم میرج ہال دے باہر حسرتاں دیاں نگاہاں نال ویندے ہوندے نے تھوڑا جہا کھانا میں ویکھیا وے روڑیاں تو چاول چک کے کھاندے ہوندے نے انہاں نوں ایک ٹائم دا کھانا بھی نہیں جے میسر ہوندا انج میرے مصطفیٰ نے ویکھیا ہے تے ایک نوکر دے اندر ایک چھوٹا جہا بچہ بیٹھا ہویا وے تے میرے آقا فرماندے نے پترا گل سننا تے آیا میرے نبی دے کول آیا وے تے میرے آقا فرماندے نے فرمایا پتر نواں لباس نہیں ہو پایا تینوں پتہ نہیں اج عید دا دن ہے میرے امیرا تے اے رو پیا وے انج میرے نبی نے سر تے ہاتھ رکھیا وے تے دیاں چیخاں نکل گئیاں نے آندا اللہ دے نبی دی میں تانوں کی دساں میرے آقا علیہ السلام فرماندے نے کی گل ہے آندا سونیا میرے تو ٹور گیا وے میرے امیرہ توجہ کرنا درا ویکھیا ایک یتیم نو مانا تے گل وچ کپڑے پائے لیراں حضرت اس نو مار آواز آج پتر عید دہاڑا تے تو کی حال بنایا اندہ کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کار ساڈا سمجھا ہویا میرے امیرہ تے خالی ہو گیا بیڑا اللہ دے پیغمبر اللہ دے نبی اے بیکھو تے صحیح نہ سارا مندر اے باپ بچیاں دی انگلی پھڑ کے اے نمیں لباس پا کے عید پڑھن واسطے جا رہے نے میں آج اس وجہ تو عیدگاہ چل جان والا ابو ہی دنیا تو ٹر گیا ہے میری اماں دنیا تو ٹر گئی ہے تے میرے مصطفیٰ نے انج سینے لایا تے اپنی یتیمی دا دور یاد آ گیا میرے آقا انج ماں دی گود دے اندر نے دائیاں آئیاں نے تے چھڑ کے پیچھے آن والا کوئی نہیں دے ایدہ باپ فوت ہو گیا وے اور جنہوں چوٹا لگیاں ہوندیاں نے انہوں پتا ہوندہ وے انج میرے نبی نے سینے لا لیا تے میرے نبی روئی جام دینے اپنے کندیاں تے بٹھا لیا میرے نبی نے آقا فرمان دینے چپ کا تیرا میں
تینوں سینے لاواں تے پتر بن جا میرا انج نبی نے اٹھایا تے لیا اٹھا کے نبی پاک گھر ٹر گئے نے امی عائشہ نے ویکھیا نبی پاک روئی جاندے نے آقا فرماندے نے عائشہ انہاں نوں نواں لباس دینا انہاں نوں لباس پہنا دے حسن حسین دا پہنا دے میرے ابیرا میرے نبی نے اور سر تے ہاتھ رکھ کے دسیا وے اور کسے یتیم دا مال نہ کھاویں اور میں کئی ویکھیا وے باپ ٹر گیا وے اور پٹواری نو چند پیسے دے کے یتیم دے پلاٹ تے کتے قبضہ نہ کر بویں اے قبرستان دے اندر تھوڑے دن پہلے کہ جنازے تھے میں گیا نا ایک عورت چھوٹا جیا بچہ لے کے کھڑی ہے قبر تے انج دعا کر رہی ہے تے میں سیڑ تے کھڑا تے میرے ذہن اندر خیال آیا اے عورت دعا دے اندر کی کہہ رہی ہے آندھی ہے اللہ اے جڑا بندہ لیٹیا ہویا وے اے دا چاچا اس بچے دا اللہ دی قبر نو جہنم نال بھر دے اللہ دی قبر نو اگ دے نال بھر دے میں پریشان ہویا میں قریب جا کے پوچھیا کی گل ہے آندھی کری صاحب اے جڑا فوت ہو گیا وے میں بیوہ عورت سا میرا خامد فوت ہو گیا سی میں اپنی زندگی اندر بڑا سکون ویکھیا میں اپنی زندگی اندر بڑیاں عیاشیاں ویکھیاں نے اپنی زندگی اندر میں بڑیاں جگہ تے گئیاں گڈیاں بھی سب کچھ سن میرا خامد فوت ہو گیا سی نا تے اے جڑا خامد دا بھائی ہے اے بچے دا چاچا ہے انہیں ساریاں زمیناں تے قبضہ کر لیا تے چند دنہ بعد ٹیک ہویا تے فوت ہو گیا وے میں رول دی پھرنیاں میرے بچہ سکول جان تو بیٹھا وے گھر دے اندر پیسہ کوئی نہیں تے میں بد دعا پئی کرنیاں نانا کسے یتیم دا مال نہ کھاویں اور جڑا کری یتیم دا مال کھاندا ہے وہ اپنے پیٹ اندر جہنم دی آگ نو بھر داوے اے ظلم نہ کر بویں میرا بادشاہ انصاف کرن والا ہے نہ انہاں نو چڑکنا نہ انہاں دا مال کھانا میں اور چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی مولا باج یتیماں تائیں تے آس امید نہ کائی میرے ابیرا میں جامدہ بھائی اپنے ویر دی محبت توجہ کرنا درا توجہ محبت نال سنیا جے درا حضرات ایک بچہ یتیم ہے اپنے بابا جام دی قبر تے رو رہے آوے توجہ کرنا پتہ کیا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا باپ ٹر گیا اماں زندہ ہے ہم رہ گئے ہیں عید والے دن میں یتیماں دی پکار تواڈے تک پہنچانا چاہنا ہوں ہم رہ گئے ہیں تنہا ہیں تنہا بابا اکتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں ماں باپ آ جاوے گا ہم رہ ایک بار تو لوٹ کے آ بابا تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا خوشی من مانی کے وہ بوسے میری پیشانی کے یاد آئے تو آنسو کے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا حضرات رمضان دا مہینہ عید دا دن آن والا ہے اپنے محلے دے اندر ضرور چکر لایا جے کوئی گھر یتیم دا نظر آ جائے کوئی بے
بیوہ عورت دا نظر آ جائے او تھوڑا جے اپنے مال دے وچوں انہاں دے نال تعاون کری تاکہ اے بچے ہم دے کپڑے لے کے آمن. کوئی یتیم ہوئے اپنے کو رشتہ داراں اندر چاتی پایا کر. جے رب نے نہ مال دیتا کچھ نہیں ہوئے گا یتیماں تے خرچ کرے گا اپنے رشتہ داراں دے اندر. آج جمعے تو بعد اپنی نظر دہرا ویکھ کدا با فوت ہو گیا انہوں بچے نو گڈی اندر بٹھا کے نال لے جا انہوں جا کے کپڑے لے کے دے او دے چہرے تے مسکراہٹ آوے گی. اللہ پاک تیری زندگی دے گناہ معاف کر دے گا رزق اندر برکت کر دے گا. کوئی یتیم نظر آ جائے ہوٹلاں تے اسی کھانا ضائع کرنے ہاں انہاں نو نال لے جا کے انج سامنے بٹھا کے ہوٹل تے کھانا کھوا تینوں زندگی اندر ایسی خوش کھلان واسطے کھلائیں گا تے ملے گی. اللہ کے دعا ہے اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے نے اللہ قبرانو جنت دا باغ بنا دے. اللہ جنہ دے زندہ نے سانو خدمت کرم دی اللہ توفیق عطا فرمائے. آخر دعوان